جت کو ہار دے نامے کر دے اکھ دیدار دے نامے کر دے دنیا دل وچ داخل نہ کر دل کو یار دے نامے کر دے بولو سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ اپنی محبت اور عقیدت کا اظہار کریں دے پھر اللہ کریم انہیں دی محبت خلوص عقیدت برکتہ نصیب فرماوے اور دوستو محفل الحمدللہ اپنے عروج کو پہنچ چکی ہے قبلہ صحیح جلوہ گاہ تھی چکن صحیح دے حکم دے مطابق چند آیا تلاوت کرتے انشاءاللہ والعزیز لجپال مدینے والے محبوب دے بارگاہ ہدیہ عقیدت تحفہ بھی پیش کرے سوں عشق تے محبت نال ایک دفعہ درود و سلام پڑھو چاہ الصلاۃ والسلام وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ